یا الہ العالمین اساں گناہگاراں سیاکاراں بدکاراں دا اتباع کے تیرا ذکر کرنا، تیرے حبیب دا ذکر کرنا. یا اللہ انہاں دوستاں نے محفل سجانا، تمام تر اہتمام کرنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما. جو ذکر و اذکار کیتا گیا، احادیث مبارکات، تلاوت کلام پاک کیتی گئی، جس ثواب حضور علیہ السلام دی پاک بارگاہ دے اندر ادباً عرض کر دے ہاں قبول و منظور فرما. یا اللہ اس ثواب حضور دے وسیلے دے نال تمام انبیاء و مرسلین، خلفائے راشدین، ازواج مطہرات، اہل بیت اطہار، تمام صحابہ صحابیات، بزرگان دین دی روحاں نو پیش کر دے ہاں قبول فرما. یا اللہ حضرت آدم علیہ السلام تو گھن کے اج تک جتنے لوگ ایمان نال فوت ہو گئے، ہر ایک دی قبر دے اوتے کروڑاں رحمتاں دا نزول فرما. یا جتنے سنگی بیٹھے انہاں دے خانداناں دے جڑے لوگ فوت ہو گئے، ہر ایک دے درجات نو بلندیاں نصیب فرما. یا الہ العالمین جنہاں دوستاں نے اتنا اہتمام کیتا ہے، یا اللہ انہاں دے خانداناں دے جڑے لوگ فوت ہو گئے انہاں دی قبراں نو جنت دا باغ بنا. یا الہ العالمین اس گھر تو ہر قسم دی تکالیف نو دور فرما. بزم ذکر مصطفیٰ دا صدقہ، حضور دے ذکر دا صدقہ اس گھر نو ہر قسم دے نقصان تو محفوظ فرما. انہاں دوستاں دے مال جان اولاد دے اندر برکتاں نصیب فرما. سارے سنگیاں نو یا اللہ رزق حلال وافر مقدار دے اندر عطا فرما. جڑے سنگی رزق دی وجہ تو پریشان ہیں، یا اللہ حضور دا صدقہ سارا نو سوکھا تے سونا رزق عطا فرما. ہمیشہ لقمہ حلال کھامن دی توفیق نصیب فرما. لقمہ حرام تو یا اللہ سن ہمیشہ محفوظ فرما. یا اللہ اپنی اولاد نو حضور دا دین پڑھاون دی توفیق عطا فرما. یا اللہ احادیث مصطفیٰ تے عالم دین بڑھن دی بھی یا اللہ توفیق نصیب فرما. حافظ قرآن بڑھن دی توفیق نصیب فرما. یا الہ العالمین اساں سارا نو با ادب مدینہ شریف دی حاضری دا موقع عطا فرما. یا اللہ با ادب مکہ پاک دی زیارت دا موقع عطا فرما. یا اللہ جو بیمار ہیں شفا عطا فرما، جو بے اولاد ہیں نیک اولاد نصیب فرما. یا اللہ ساڈی بزم ذکر مصطفیٰ نو دن دگنی رات چوگنی ترقیاں نصیب فرما. یا اللہ ان اس دے تمام معاونین نو، تمام ممبران خیر و برکت عطا فرما. جڑے جڑے دوست بزم دے ہر محفل دے اندر شامل ہوندے پین، یا اللہ انہاں دے کاروبار دے اندر برکت عطا فرما. یا اللہ سن مزید مخلص دوست عطا فرما. یا الہ العالمین مرد دم تک ذکر مصطفیٰ کرن دی توفیق نصیب فرما. یا اللہ ساڈی زبان تے مردی واری کلمہ جاری فرما. حسبنا اللہ و نعم الوکیل، نعم المولا و نعم النصیر. وصلی اللہ تعالی علی حبیبہ خیر خلقہ محمد وعلی آلہ و صحبہ اجمعین.